ایتھے حسین سن جتھے میں قرآن رکھے جیڑا ایتھے تسی بچہ اٹھاؤ گے کدی اگوں ویکھے گا کدی پچھوں ویکھے گا جدو شبیر نے مباہلے والے دن صدقے جاواں ایتھے بہ کے پیغمبر دوسرے شہزادے بھی چک سکتے سن میرا خیر کوئی ذمہ داریاں دینا چاہتے سن شبیر نے واہ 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 میرا خیال ہے بابا جی کوئی ذمہ داریاں شبیر نو دینا چاہتے سن شبیر نے ایتھے بہ کے اگوں ویکھیا تے مقابلے تے منکر توحید سن منکر لم یلد ولم یولد سن تے جدوں پچھوں ویکھیا تے زندگی چ پہلی باری شبیر ویکھیا کہ ماں گلی چ ٹردی آؤندی میرے مولا نے اپنی حیات طیبہ اپنی والدہ ماجدن یا گھر ویکھیا سی یا مسجد چ ویکھیا پہلی باری شبیر پچھوں ویکھیا تے پیچھے امامت اگے رسالت درمیان چ عصمت برقع پوش ہے ماں نو گلی چ ویکھیا گلی تو بعد اگے جنت البقیع چ گزردیاں ویکھیا تسی کدی مدینے جاؤ تے ذرا جتھے مبالہ ہویا ہے وہ میدان ویکھ کے آؤ کسے پرانے بندے نو پوچھنا یا اتھے شیخ صاحب نے بسم اللہ شیخ صاحب اتھے موجود نے امام کوٹ بھی بڑا بڑا موجود ہے مدینے اتھے نمازاں پڑھو سجدہ گاہاں مل جاندیاں نے پوریاں سہولتاں موجود نے الحمدللہ مجتہد نے اتھے بیٹھے نے تسی جاؤ انہاں تو دس دیں گے کہ مبالہ کتے ہویا آج کل اتھے مسجد ہے انہاں بنا دیتی ہے چنگا کیتا نے جیڑا نہ رکھیا نے کوئی گل نہیں نہ انہاں ایسا رکھیا ہے کہ شاید اتھے شیعہ نہ ہوں سانو اس گال نال کوئی غرض نہیں یہ بڑا اچھا کیتا ہے جتھے بطول ٹر کے گئی ہے اتھے مسجد تے بنا دیتی سجدے تے ہوندے نا اللہ نو اتھے کوئی گل نہیں ماں پیچھے ہوندی ویکھی نا تے پھر میرے مولا نے میرا خیال ادھن ہی طے کر لیا کہ ماں میری اماں گلی چو پیدل پہ ٹرتی اگو سڑکتے اگو بازار اگو پھر جا کے جنت البقیع تے اوتھے میدان مبالہ میں نے ادھن شبیر نے کتھوں تک لوگوں شکریہ ادا کرو کہ زہرا دے چندہ ادھن شبیر نے طے کر لیا لے نانا تو توحید دے تحفظ واسطے تھی گھر نہیں رکھی جتن دین تے مشکل بڑی میں تھی لے کے نکلا نا پیغمبر نے توحید دے تحفظ واسطے بیٹھی بار لے دی شبیر نے اسلام دے تحفظ واسطے بیٹھی بار اے واہ مسلمانوں وڈی نو بھی ماریا جے نکی نو بھی ماریا وڈی بھی زخمی گئی ہے چھوٹی بھی زخمی گئی ہے وڈی دے روڑ کو مدینے والے تنگ سان چھوٹی دے روڑ کو شام والے تنگ سان وڈی مدینے دفن ہے چھوٹی شام دفن ہے دو محرم ہے آ گئیاں نے اجڑیاں کربلا ہے ایک روایت پڑھ دینا میرے استاد مکرم پڑھتے سن قبلہ صابر حسین نقوی منڈی بہاؤدین جے کو پرانا بندہ بیٹھا ہے تے یقیناً شکریہ قبلہ شکریہ میرے استاد مکرم بسم اللہ اے تو اڈے کول تے بہت آئے نے الحمدللہ انہاں پنڈا اور نہ شہر قبلہ صابر حسین نقوی منڈی بہاؤدین او فرماندن یہ غریب نہ تھی جو غریب مشہور ہو یہ امیر باپ کی امیر بیٹی
ਮੰਗ ਮੰਗ ਕੇ ਗਰੀਬਾਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਕੱਪੜੇ ਪਾਉਂਦੀਆਂ ਮੰਗ ਕੇ। ਕਈ ਵਾਰੀ ਭਰਾ ਗੁੱਸਾ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਤੂੰ ਕਿਉਂ ਮੰਗਣੀ ਹੈ ਜਦੋਂ ਅਸੀਂ ਗਰੀਬ ਹਾਂ ਤੇ ਤੂੰ ਵੱਡਿਆਂ ਘਰਾਂ ਚੋਂ ਲਿਆਉਣੀ ਹੈ ਇਸਤਰੀ ਕਰਕੇ ਫਿਰ ਪਾਣੀ ਹੈ ਸ਼ادی ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਦੇਣ ਜਾਣੀ ਹੈ। کدی غصہ نہ کرنا نوجوانوں، میں سالانہ پیغام محرم شاید دینا ضرور ہوں۔ جیڑی غریب دی بہن منگ کے کپڑے پائے غصہ نہ کریں، شک نہ کریا کر۔ یہ جدوں پیکیاں دیاں گھراں چوندیاں نے تے گوانڈیاں کولوں منگ کے پاندیاں نے، یہ صرف لوکاں تے ثابت کر دیاں نے کہ میرے پیکے وسدے نے۔ صدقے جاواں محسوس نہیں ہون دیندیاں کہ میرے ویر غریب نے۔ سوریاں دے گھراں دے دوالے منگن تے سوریاں دی عزت واسطے منگدیاں نے، آندیاں نے شادی تو بعد میں تیرے دوویں سوٹ واپس کر دیاں گی، میرے شوہر کو بنے نہیں تے کم از کم لوگ آکھن گے اے اپنے گھر بڑی سوکھی ہے۔ تیو عظیم شخصیت روح نے جیڑی کدی پیکیاں دی عزت بناندی مر جاندی ہے، کدی سوریاں دی عزت بناندی مر جاندی ہے۔ قرآن دی مینوں قسم ہے بی بی زینب دے نہ پیکے غریب سان، نہ سورے غریب سان، تے حشر والے دن اسے کڑتے جھوٹے گی جدیاں ویراں دے جوڑے عرش کو آؤندے سان۔ حشر والے دن اسے کڑتے جھوٹے گی تے ہاتھ میں غیب جو آواز آئے گی زہرا دی بیٹی آکے ویراں دے قتلاں دی گواہ بن، ہماری آئی سواری آئی حشر دا میدان لگ گئی، آواز آئے گی حوران جنت ایک واری کدا دربار ہے اللہ دا، کرسی کدی لگی ہے نبوت دی نال امامت دی، نان کے داد کے کرسیاں تے بیگے نہیں، دربار سچے دا سچا لگ گئی، آج تینوں زیادہ دیر کھلونا نہیں پائے گا۔ آج ظالم دا نہیں عادل دا دربار ہے۔ میں پڑھیا بی بی زینب آکھن گے حوران جنت اے شام وچ کناٹاں کنے نو آئیاں، تیرے نانے نے اللہ دے حکم نال تے شام وچ ہماری تے سواری نورانی، فرمایا اللہ دے حکم نال تیرے باپے بھیجی، فرمایا توحید نبوت تے ولایت دی کچہری ہے، ایک واری واپس جا کے توحید نو نبوت تے ولایت نو آکھو، اگر ناراض نہ ہو تو ہونج نہ آواں، جب میں بازاراں چ گزری، جب میں درباراں چ گئی، غریب نہیں سی، اے شام غریبہ نہیں سی، اے بڑے امیر لوگ نے جنہوں نے لوکا غریب آکھے۔ میں جی امیری دی ایک روایت پڑھا اپنے استاد مکرم والی، پڑھ دینا یاد آ جائے گی، انہوں نے روح میں سارے ثواب ہو جائے گا۔ فرماتے نے جب گھر سے نکلنے لگی تو حضرت عبداللہ نے فرمایا بطول کی بیٹی میرے بھرے گھر سے اتنا سامان لے کے نکل، لوگوں کو پتہ چلے کس کی بہو جا رہی ہے۔ ہاں صدقے جاؤ، لوگوں کو پتہ لگے علی دی تھی پہلی باری لمبا سفر کی، ایتھے زیارتاں دے قافلے جاندے نے، ایتھے باہر دے ملک لوگ جاندے نے، اٹیچی کیساں تو پتہ لگ جاندہ ہے امیر بی بی تے کپڑیاں دیاں گٹھڑیاں تو پتہ لگ جاندہ ہے آباد رہو غریب بی بی، سواری تو پتہ لگ جاندہ ہے، پراڈو تے آوے اگے آکے جہاز تے بوے پتہ لگ جاندہ ہے، جڑی پنڈوں پیدل آوے اگو ویگن تے جائے پتہ لگ جاندہ ہے، سواریاں تو پتہ لگ جاندہ ہے۔ فرمایا اونٹ اعلیٰ نسل دے لے جا،
کجاویاں دے پردے آلہ قیمتی لے جا. جدوں حضرت عبداللہ نے آکھا نا زہرا دی تھی پہلی باری پہ نکلنی ہے لمبے سفر تھے، تیرے پیکے بھی غریب نہیں تے سورے بھی غریب نہیں. بی بی نے ایک گل کیتی ہے تھوڑا دل قابو نہیں رہنا. بی بی فرمایا سوریاں والیاں گھراں چوں بہتیاں شیواں او چکدیاں نے جنہاں دے پیکے غریب ہیں. ایتھے مینوں روڑ آوندا ہے ادارو میں تے رو رو گیا نہ کدی تیرے پیکے مان نہ مکدے. فرمایا میں کچھ بھی نہیں ایک ماں دی چادر لے کے جا رہی ہوں دعا کر میری محفوظ رہے. فرماتے نے 2 بیٹے لے جاؤ جی ٹھیک 4 کنیزاں لے جاؤ. میرے استاد مکرم پڑھتے سن 4 کنیزاں حضرت عبداللہ نے دیتیاں. فرمایا میرے نال فضہ موجود ہے. فرمایا اگر میرا بھی کوئی حق ہے کہ تیری خدمت گزاری واسطے. فرمایا اے کنیز تیری نالا انصاف کرے گی. روئے کیوں؟ میں تے عزت پہ پڑھنا. جیڑا بندہ مجلس پہلی باری آوندا ہے وہ آندا انہیں عزت پڑھی تے ایویں ہی روندے نے. تینوں میں دسنا اگر پہلی باری آئے اج دی آئے نکلی ہے نا کہ جدی جوتی صاف کرنے واسطے کنیز نال سی اے روندے ایویں نہیں. انہاں نوں پتہ ہے او ننگی پیری بازار جنگلاں دے کنڈے چبدے رہے. ایک بی بی کنیز تیرا کھانا تیار کرے گی. تیسری تیرا لباس درست پیش کرے گی. چوتھی کنیز خیمے دے باہر بہ کے جتھے پڑاؤ ہوئے گا وہ آن والیاں زیارت کرنے والیاں بیبیاں نو دسے گی کہ بی بی اجے ملنا چاہتے نہیں ہیں. کدی نہ روے کسے گاہ میں. میرا خیال ہے ذہن چ گل تواڈے آ گئی. ایک تیری نالین صاف کرے گی، ایک تیرا کھانا بنائے گی، ایک کنیز تیرا لباس درست کر کے پیش کرے گی اور ایک کنیز تیرے دروازے کے پوے گی تاکہ بغیر اجازت تو تیرے خیمے دے اندر کوئی داخل نہ ہوئے. پڑھتے دامالوں کو شمر بغیر اجازت. 10 محرم دی دیگر سی. اے 4 کنیزاں دا ذکر میرے استاد فرماندے سن کربلا تک ملتا ہے اگے نہیں ملتا. نہ انہاں نوں کسے قتل کیتا ہے نہ انہاں نوں کسے گرفتار کیتا ہے نہ اے دھوڑیاں نے. لیکن تاریخ گم میں کہ کنیزاں کتھے گئی قتل نہیں ہوئی دھوڑیاں بھی نہیں قید بھی نہیں ہوئی. آخری جملہ گئیاں کتھے 10 محرم دی دیگر نو جدو بطول دے پتر دا سر ڈوکے سنا تے بلند ہویا شمر 100 بندہ نال لے کے نیزیاں والے جدو لٹن واسطے آیا. آج قطار 100 بندے دی کھڑی سی. بلدیاں خیمے جو بطول دی تھی کھڑی سی. لوگ سختی کرتے نے مصائب تے گستاخی تک بھی ٹور جاندے. او یارا کسے سختی دی لوڑ نہیں. مصائب تے اگے ہی نرم کوئی نہیں. مصائب سارے سخت نے. میرے نزدیک بڑی سخت مصیبت دی گل ہے. شمر نے پوچھا انہاں وچوں علی دی بیٹی کیڑی. ایک ملاؤن کہنے لگا سانو کی پتہ ہے. جدو پہلے کسے انہوں نے ویکھیا ہی نہیں تے کیویں پتہ لگے کہ وہ کون نے. ایک شریر اگے ودیا اس کیا جڑا میں اندازہ لایا میں جان گیا کہ وہی ہے.
ٹکی ہو سکے غور نال ویکھو 4 بیبیاں نے جڑیاں ایک بی بی دے ارد گرد اج پھردیاں نے اج پھردیاں نے جویں حاجی کعبے دا طواف کرتے ایک اگے آندی ایک پیچھے ایک سجے ایک کھبے کیونکہ جو شمر سامنے آیا نا نیزہ لے کے ادو بی بی نے انہاں کنیزاں نو سد کے آکھیا راتی میرے ویر آکھیا سی نا بتی بجھا کے جس جانا ہے وہ ٹر جائے ہن میں پئی آنی ہاں چٹا دینا تکیہ کرو باہر نکلو اس فوج نو آکھو اسی بطول دی دھی نو چھڈ کے آ گئی ہاں جدو تسی تکیہ کرو گیاں اے تہاڈا حیا کرنگے اے میرے پیو دے دشمن ہیں اے تانوں آپ تہاڈے گھراں تک چھڈ آؤن گے جدو انہاں نوں شوق ہوے گا کہ تساں انہاں نوں چھڈ دتا سامنے آ کے چارے کہن لگیاں بی بی تیری عزت دی قسم ہے اسی راتی نہیں پچھتائیاں اسی دنے نہیں پچھتائیاں تیرے اکبر دی لاش آن تے نہیں پچھتائیاں تیرے ویر دا سر کٹیا گیا تے نہیں پچھتائیاں ہون اسی پیاں پچھتانی پچھتاوا سانو بی بی آکھیا میں اجازت دینی ہے ٹر جو میرے گھر پچھتا کے نہ رو کہن لگیاں ایک باری سانو حکم کرو اسی دسیے کیوں پیاں پچھتانیاں اے 4 کنیزاں دیاں جتیاں تو میں دووے تیاں دے دوپٹے واراں انہاں 4 بی بی نو آکھیا اسی پچھتانیاں پیاں اسی پتر گھر کیوں چھڈا ایتھے قتل ہوندے اے تیرا پردہ بچاندے ٹکڑے ہو جاندے اسی بروزے اشر نبی روانیاں سوا پتر تیری دھی دے برگے تو نثار کیتے بی بی فرمایا تواڈے عقیدے نو میں خوش آئندگی نال وینی ہاں میں تواڈے واسطے دعا گواں کہن لگیاں جانا آسان نہیں پتر گھر چھڈ آئیاں تیرا پردہ بچائیے ایتھے آنسو ڈگے نے میری مرجزہ دی رو کے فرماندے جے میرا بچنا ہوندا تے عباس نو اجازت اپنی عقیدہ دا اظہار کر لو ایک اگے کھلوگی ایک پیچھے ایک سجے ایک کھبے آخری جملہ قبلہ اگلی بی بی جڑی کھلوتی ہوندی سی انہوں نال دیاں 1 منٹ بھی ادھا منٹ بھی کھڑا نہیں سنون دیندیاں تے نال دیاں دی سی بس ٹھیک ہے تو ہٹ جا میں کھلونی ہوں پھر پچھلی آندی سی تو ہٹ جا میں کھلونی ہوں انہیں طواف ویکھ کے اندازہ لایا کہ جدی حفاظت پیاں کر دیاں نے اے سردار بی بی عزادارو اکبر دے سینے دی برچھی تو زنجیر مارن والے نوجوانوں میں تواڈے دل نو کیویں قابو کراں میں تانوں کیڑا نرم کر کے جملہ سناواں جڑے اکبر دے سینے دا زخم برداشت نہیں کردے تو کیویں سوچو گے تے کیویں برداشت کرو گے پاویں اندازے نال تے پاویں یقین نال شمر نے بی بی دے سارے چ نیزہ مارا اس نیزے تے زہرا دی بیٹی دی چادر بلند میرے استاد فرماتے نے نہ بھاگی تھی نہ کسی نے قتل کیا نہ چاروں کو کسی نے قید کیا جب ان چاروں کنیزوں نے زہرا کی چادر کو بلند دیکھا زینب عالیہ کی چادر کو اترا ہوا دیکھا یہ زینب کا ننگا سر دیکھ کے چاروں مر گئے اے اللہ نو کہہ رہی ہے سن ساڑھے صاحب کا جنہ پیغمبر دی دیدہ حیا نہیں کیتا اللہ جانے شامی ساڑھے نال کی سنو لوگ ہدایت پا جائیں ہدایت حق کے ذریعے آئے گی نا اب اللہ نے کب کہا ہے
کہ یہاں چکوال والے آئیں اور ہدایت لے جائیں اور قصور والے کسی اور جگہ چلے جائیں. جب کوئی حق ہوتا ہے اس کے پاس انسان بھی آ سکتے ہیں، جن بھی آ سکتے ہیں. کیا بات ہے، بہت شکریہ قبلہ. بھائی حق کیا ہے؟ نبی حق حج دے دورانی سرکار دو عالم صبح دی نماز ذرا مکے تو ہٹ کے پڑھی، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بھی نال سن. حضور نے جڑے ویلے قرات کیتی صبح دی نماز دی تے قرآن پاک ہی پڑھنا سی. ظاہر حضور نماز پڑھان والے ہون. لوگ کہتے ہیں کلام شاعر بزبان شاعر. آج تو ہم نے بڑا کلام آپ کا سنا تھا، آج تو آپ کی زبان سے ہم سن رہے ہیں. نبی کی زبان سے نکلی ہوئی آیات کو کوئی دہرائے تو اور ہے، محمد خود سنائے تو اور. پیغمبر نماز پڑھائی، نماز صبح، اور صحابہ کرام دی پیچھے سب سے اور نماز دی قرات حضور نے اس انداز میں کیتی کہ جن سن اتھے جتھے نماز حضور پڑھا رہے سن اتھے جن موجود سن. بندے سن کے گھبرا گئے، پتہ لگ جانا اس مکان جن نے. انہوں کرائے تے کوئی نہیں لیندہ، انہوں خریدتا بھی کوئی نہیں. جن ایسا حق ہے. اتھے جن سن پڑے موجود سن جتھے حضور نے نماز پڑھائی. وہ قرات جنہ نے سن لی. حضور دیو نماز پڑھان والی قرات جنہ نے سن لی. ان قرآن نے بیان کیتا ہے، پڑھیے. خالق کائنات فرماتے ہیں وَإِذْ صَرَفْنَا عَلَيْكَ، جب ہم پھیر لائے تیری طرف، ان کو لے آئے ہم تیری طرف. جن پر ہم پھردے سنتا ہے. اللہ فرماندہ سن تیرے نیڑے کر دیتا. پھر اللہ فرماندہ نفرن من الجن، جنوں کی ایک جماعت تھی جن کو ہم پھیر کے تیری طرف لے آئے. وہ جن قرآن، پھر اللہ فرماتا ہے یستمعون القرآن، انہوں نے اس حق کو سنا. حق کی زبان سے حق کو سنا. قرآن کی تلاوت کو پیغمبر سے سنا. وہ جڑے میرے جنہ سنیا وہ قبلہ سارے جن وہ سن کے سرکار دو عالم کو قرآن. اللہ فرماتا فلما حضروہ، وہ پیغمبر کی بارگاہ میں حاضر ہو گئے. قرآن سنا اور حاضر ہو گئے. اگر کوئی جن حاضر کرنا رہا بیٹھا ہو گئے وہ میرے خیال ہے بہتر سمجھے. تے جنہ حاضر ہوندے نے وہ بھی کچھ نہ کچھ شاید جانتے ہو. ساڑھے تو کدی آیا نہیں نہ کوئی حاضر ہویا ہے. آندھے نہیں اتھے ایک بابا ہے وہ جن حاضر کر لیں. وہ پھر تو انہوں پتہ ہے جڑے وے بابا جی آندھے نہیں کہ لاؤ جناب میں جن حاضر کرن لگا کارتے بھی دیواران نہ لگ جندے کہ انہوں کھورے کی ہونے. شکریہ جی مہربانی. کارتے دیواران نہ لگ جندے. اس بندے نو وڈے وڈے جوان بندے دو چار پھڑیا ہوتا ہے جدے جن حاضر ہونے لگتا ہے. تو انہوں ایک گل دسا وہ جڑا حاضر کرتا ہے نا وہ بھی بچوں دے کو ڈرتا. یہ دے وچ جڑے ویلے جن دی طاقت آ گئی. میں کئی کلپ ویکھے نے کہ جن کڈن والے نو مارے ہے جدے وچ جن حاضر ہوئے. میرے ہاتھوں سامنے تے ویکھیا ہو وہ میں تاں تھوڑا جا مینوں پتہ ورنہ میرے علم چ نہیں ہے گلاں ساریاں.
البتہ میں وہ ویکھیا کسے وکھایا پہ جن کرن والے نے جن حاضر کیتا ہے تو حاضر ہو کے اونوں پھانڈ پھانڈ کے حاضر کرن والے نوں تے اس کاندرا لا چھڑیا. اے دا مطلب ہے اونوں پھڑیا جاندا ہے. ہوندا اونوں کی وہ آندے نہیں ہن پتہ ہی نہیں پہ لگتا کہ میں کنوں پیا مارنا, باوے نوں پیا مارنا کہ گھردیاں نوں پیا مارنا. تانوں پتہ ہے جڑیاں بیویاں دے شوہر ذرا سخت نے انہاں وچ بھی جمعرات نوں حاضر ہوندے نے تاکہ شوہر نوں دو ترا چپیڑاں مار لیے کس کے. او بیچارہ باہر چاہ دی دکان تے بیٹھ کے آندا او تے بڑی شریف ہے, حاضر ہوئے سڑنا گل ہے تے اونوں کیڑا پتہ لگدا ہے, اونوں کیڑا پتہ لگدا ہے. اے دا مطلب ہے جن سیدھا دماغ تے اثر کردا ہے. کیا بات ہے, مولا تانوں جزائے خیر دے بھائی. تھوڑی سمجھداری تو صدقے جدے جن ناظر ہوئے جنوں مرضی مارتا ہے چک چک پانڈے باہر سڑتا ہے, لوگ خود کو ڈرتے ہیں, انہوں نے پتہ ہے کہ دماغ ٹھیک نہیں. اور جس پہ جن حاضر ہو جائیں یہاں تو اس کا دماغ ہی خراب ہو جاتا ہے, اور جس کی بارگاہ میں حاضر ہو جائے کمال ہے بھائی. یہ جتنے جن ہم پہ آتے ہیں ہمارے دماغ کو ہی لے جاتے ہیں, سیدھا دماغ پہ اثر کرتے ہیں. اور جنوں کا جن کے دماغوں پہ اثر ہو وہ بندے اور ہیں جس کا اثر جنوں کے دماغوں پہ ہو. اے مولا تعالی جزائے خیر دے. جنہ دا اثر جنہ دماغات پہ گئے وہ دماغ اور ہیں, اور جس کی تلاوت کا اثر جنوں کے دماغوں پہ پڑ جائے اسے حاضی کہتے ہیں. میں ایک جملہ کہہ رہا ہوں تو توجہ رکھی. اللہ فرماتا وہ سنے اور وہ حاضر ہو گئے. قالو انہوں نے کہا, کہاں جا کے وہ حاضر کب ہوئے؟ نبی تلاوت کر رہے تھے, لطف آئے گا. اللہ فرماتا قالو انصتو, تو ایک دوسرے سے جن کہنے لگے اور چپ ہائے ہائے اور چپ ہو جاؤ اور غور سے سنو. جنہوں نے کبھی پہلے قرآن نہیں سنا تھا ہر قرآت پر چپ نہیں ہوئے. جب حق کے منہ سے حق نکلا ان کا چپ سب سارے چپ ہو گئے, تو چپ کرا کے انہوں نے کہا سنو. سنتے رہے. فلما قضی ولوا الی قومہم منذرین, پھر وہ اپنی قوم کی طرف واپس گئے اور جا کے اپنی قوم کو ڈرانے لگے. اور کہنے کیا لگے؟ قالو, انہوں نے کہا یا قومنا, اے ہماری قوم. ساری قوم اکٹھی ہو گئی. سردار جن نے آخیا انا سمینا کتابا انزل من بعد موسیٰ, ہم وہ کتاب سن آئے ہیں جو موسیٰ کے بعد نازل ہوئی. سبحان اللہ, بہت شکریہ. ہم وہ کتاب سن کے آئے ہیں جو موسیٰ کے بعد نازل ہوئی ہے. اور کرتے کیا ہے؟ مصدقا لما بین یدیہ, اور وہ پہلی آنے والی کتابوں کی تصدیق بھی کرتی ہے. ہم وہ کتاب سن کے آئے ہیں جو تورات کی بھی تصدیق کرے, انجیل کی بھی تصدیق کرے, اور زبور کی بھی تصدیق کرے. ہم اس کتاب کو سن کے آئے ہیں. قوم نے کہا وہ کتاب کرتی کیا ہے؟ میرا موضوع کرتی کیا ہے؟
فرما دیں یہدی الی الحق، وہ حق کی طرف ہدایت کرتا ہے۔ سبحان اللہ، وہ کتاب حق کی طرف ہدایت کرتی ہے۔ اور پھر فرماتے ہیں وَإِلَى طریق مستقیم، وہ سیدھے طریق کی طرف، سیدھے راستے کی طرف ہدایت کرتی ہے۔ وہ کتاب سن کے آئے ہیں جو ہدایت کرتی ہے، کتاب سے کتاب سن کے نہیں آئے، آئے ہائے، کتاب سے کتاب سن کے نہیں آئے، ایک حق کو ایک حق سے سن کے آئے ہیں۔ آپ بتاؤ جنوں کو تبلیغ قرآن کی وجہ سے ہوئی یا مصطفیٰ کی وجہ سے؟ بولو بولو بہن بھائی، قرآن تو صحابہ بھی پڑھتے تھے اور قرآن تو امت بھی پڑھتی تھی، یہ دوبارہ اپنی قوم کو لے کے آئے۔ اللہ فرماندہ حاضر اور حاضر خدمت ہو گئے اور کہنے لگے اے حق سنانے والے، ہم حق کی حمایت کرنا چاہتے ہیں۔ پیغمبر نے فرمایا گواہی دو کہ اللہ کے بعد میں اس کا رسول ہوں۔ اینا ایمان لے آندہ اے بندے مومن ہو گئے۔ کون بندے تو مراد جن ہیں، بندے تو مراد دا غلام، اے غلام ہو کے اے آ کے حاضر ہو کے پہلا گئے اپنی قوم نو لے آندہ۔ وہ جدو نبی انہاں کو بیعت لئیے تو نبی انہاں کو کلمہ پڑھایا ہے، ادو پیغمبر نے لوگوں نو آکھیا سی کہ میں ذرا باہر جا رہا مکے تو سب پیچھے نہیں ہو۔ پیغمبر کلے گئے، کلے جنہ کو کلے، جنہ کو نبی کلے گئے تے جا کے انہاں دی گل سنی، انہاں تبلیغ کی تھی، اللہ دا پیغام پہنچایا، او مومن ہو گئے جن۔ حضرات ہمیں پاگل نہ سمجھیں، ہم ہادی اسے مانتے ہیں جو جنوں کو بھی ہدایت دے، تے جنوں جن چمبڑ جا وہ ہادی نہیں ہو سکتا۔ اوہ ہوئے میرا خیال ہے یہ مطلب ہادی وہ ہوگا جو انسانوں کو بھی اسی طرح ڈیل کرے اور جنوں کو بھی اسی طرح ڈیل کرے، جنوں جن اطاعت کرن چمبڑ نہ جان۔ جے چمبڑنے والی گل تو یاد کراواں تے دسنا، ایک جنگ سے واپس آتے ہوئے پیغمبر نے ایک کنویں میں پانی کے لیے کچھ بندوں کو بھیجا، انہاں نو جن چمبڑ گئے، انہاں تھلے رسی نال بالٹی یا کوئی مشک بن کے بھیجی، انہاں تھلے اٹھاڑ لئی تے شرارتی ایڈے سن، جدو انہاں پنجا ستاں نے زور لایا، ایک کڑو نانا دوجا نار لڑیا، تیسرا بندہ نار لڑیا، پورا زور لایا ہوئے کری تساں رسا کھچ دیا بیکھیا ہوئے بچیاں نو، ایک پاسے چھڑ دیئے تے باقی تو پھر مہربانی۔ او دو رسا انہیں چھٹیا جدو پنجا ستاں پورا زور لا لیا، انہیں تھلو بوکا چھڑ دیتا، وہ سارے ڈگے۔ وہ واپس آکے پیغمبر کو کہنے لگے اس کنویں میں کچھ بھی نہیں مگر پتہ نہیں کیا ہے۔ تو سنگوری بھی فرمایا اس کنویں میں کچھ بھی نہیں مگر کچھ ہے۔ پھر جس طرح خیبر میں
20 दिन के बाद कहा था, फिर फरमा ऐन अली, अली कहाँ है? अली कहा जी हाजिर। फरमाया अली पानी लेके आओ, फौज प्यासी है, पानी लेके आओ। बस अमर ये नहीं था कि पता कर वहां क्या है। अली पानी लेके आओ। हुण लुत्फ आउण लगे, साथियां नूं हजरत अली कहन लगे आओ भाई। तुहानू स्वाद ही नहीं आया। हजरत अली फरमान लगे आओ भाई। सब तो अगे वो लगे जेड़े डिगे सन। जिन्हों किसी बंदे साइकिल मारिया हो, घरों बंदा आवे आख तेन किन्ने मारिया, ते जिन्हों वज्जा हो अगे की होंदा ऐ जे ऐ जे ऐ जे। आओ भाई वो नाल टुर पे। उन्हें के यारी विच देखो कुछ है, उन्हें हरी विच कख नहीं। ये बड़ी तकलीफ विच है भी कुछ, विच है भी कुछ। हाय हाय अली फरमाते है इसी को हाथी कहते हैं। रवायत करते हैं सहाबा अली कुएं में बगैर सीढ़ी के उतरे, कुएं में बगैर सीढ़ी के उतरे और तलवार लेके उतरे। हमने जब देखा तो अली हवा में तलवार चला रहा था। हमने कहा है भी कोई नहीं, अली मार किसे रहा है, अली मार किसे रहा है। चंद मिनट अली ने बातें की। वो वतीरा था अली का। पहले दावत इस्लाम देते थे, फिर कहते थे नहीं कबूल करना तो भाग जा। जो कहता था भागना भी मुझसे लड़। अली फरमाते थे पहला हमला कर, उसके बाद हमला करते थे। तमाम मराहल से गुजर कर अली तलवार चला रहे थे। अली की तलवार चल रही थी। जब तलवार का मामला खत्म हुआ तो अली पानी लेके बाहर निकले और पैगंबर के पास आए। और रास्ते में चलते चलते लोग पूछ रहे थे ये अली तुम मार किसे रहे थे, तलवार किस पे चला रहे थे। सहाबा फरमाते वो तो अली ने आके नबी को बताया कि या रसूल अल्लाह उसमें जिन थे और काफिर थे। मैंने दावत इस्लाम दी मगर उन्होंने हमला कर दिया, लिहाजा मैंने हमला करके मारे और पानी लेके आ रहा हूँ। हजरत या मोहम्मद को नजर आते थे या अली को। और जिसको रियाया नजर ना आए वो हादी नहीं होता। राजी अल्लाह हक है, पैगंबर हक है, कुरान हक है। तीन हक ऐसे हैं जो मैंने बयान किए। और अगर तुसी सूरह मुबारका मेरे को जनाब अल इनाम दी एक आयत मजीदा सुनो ते इहदे नाल मैं इख्तिराम दे देना। सूरह मुबारका अल अनाम। खालिक कायनात ने आवाज दी। खालिक फरमाते ने हबीब इन बंदों से कह दो कि इन्नल हुक्म इल्ला लिल्लाह। जो हुक्म है वो सिर्फ अल्लाह का, जो हुक्म है वो सिर्फ अल्लाह का है। और ये जो बात हम कर रहे हैं यक्सुसल हक का, यही हक की बात है, यही हक का किस्सा है। यही नहीं जरा तर्जमा किया नहीं करता, यही बयान हक है।
اللہ ایک ہے، حکم اسی کا چلے گا. تجھے حق بنائے گا تو وہ حق، قرآن کو حق بنائے گا تو وہ حق، اور یہی بیان حق ہے. میں قرآن پورا دھیان نال پڑھے دو گلاں نے جتھے اللہ نے یکسل حق، حق کا قصہ، حق والوں کی بات، بیان حق یا بیان حق آیا ہے سورہ الانعام میں اللہ کے لیے کہ اللہ کا حکم چلے گا. یہ ہے بیان، تھوڑے بندے بولے نے، یہ ہے بیان حق. میں مکان لگا، یہ ہے بیان، ایک باری حق سارے آخر، یہ ہے بیان انوادن قصص الحق، یہ ہے بیان حق. یا اللہ نے اپنے ساتھ کہا کہ میرا حکم چلے گا، یہ بیان حق ہے. تو یا جب مباہلہ ہوا، ہائے ہائے، اللہ فرمایا فَقُلْ تَعَالُوا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَتَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ. تم اپنے، ہم اپنے محمد حسنین کو، حیدر کو، زہرا کو جب لے کے جا رہے تھے، اللہ فرمائے اِنَّا هَذَا لَهُوَ قَصَصُ الْحَقِّ، یہی بیان حق. ہائے ہائے، یہی بیان حق ہے. اس کا مطلب ہے وہ حق، پیغمبر حق، قرآن حق. اللہ نے کہا میں ایک ہوں، بندے نہ مانے. پیغمبر نے کہا وہ بے مثل ہے، بندے نہ مانے. قرآن بولا وہ لم یلد ولم یولد ہے، وہ نہ مانے. اللہ کو اللہ جیسے حق کی نہ مانے، رسول جیسے حق کی اور یار نہ مانے، اور قرآن جیسے حق کی. قرآن پہ میرا ہاتھ ہے. یار آپ بھی کوئی قرآن پہ ہاتھ رکھ کے بتاؤ جب اس حق کی نہ مانے، اس حق کی نہ مانے، اس حق کی نہ مانے، پھر وہ کون سے حق تھے جنہیں محمد لے کے آئے؟ ہوں تو حق بنتا ہے جنہیں سب تو پیچھے سی عنوان علی حق، جو آگے تھی وہ بطول حق. انگشت شہادت کے ساتھ حضرت امام حسن تھے حق، یہاں حسین تھے حق. حضور اللہ نے ان پانچ کو حق کہہ کے پوری دنیا پہ واضح کیا. اور جب مجھ سے لڑنے والے کو پسند نہیں کرتے، ان سے لڑنے والوں کو پسند کرتا. اللہ حق ہے، جو اس کے مقابلے میں آئے وہ حق نہیں. نبی حق ہے، جو اس کے مقابلے میں آئے وہ حق نہیں. قرآن حق ہے، جو کتاب اس کے مقابلے آئے کتاب حق نہیں. علی حق ہے، جو اس کے مقابلے میں آئے حق نہیں. حسنین حق ہے، جو مقابلہ کرے حق نہیں. اور زہرا حق ہے، اور جو مقابلے آئے وہ حق نہیں. عزیزان گرامی قدر، شبیر ایتھے سن جدن مبالہ ہوئے. میں آج مکمل ایتھے کی تھی تقریر کہ اللہ حق کو ہدایت کا سبب بناتا ہے.
اور بندو ہادی تلاش کرنے کے لیے ان کو ڈھونڈو جو حق ہیں، اور حق ہی کی وجہ سے ہدایت ہوگی۔ السلام علیکم، آپ دیکھ رہے ہیں ہمارا یوٹیوب چینل جسٹ طلارہ مجالس۔ ابھی آج کی جو مجلس ہے یہ 2 محرم الحرام 2026 میں ہو رہی ہے۔ آج کی مجلس سے خطاب فرما رہے تھے علامہ علی ناصر الحسینی۔ علامہ علی ناصر الحسینی کے فوراً بعد جو خطاب فرمائیں گے وہ ہیں ذاکر ظہیر عباس صاحب، وہ بھی اپنے مخصوص انداز میں بیان فرمائیں گے۔ ذاکر ظہیر عباس صاحب خطاب فرمائیں گے ابھی فوراً، اور لاسٹ میں آپ کو حدیث کا ترجمہ بتایا جائے گا۔ صحیح بخاری کا سلسلہ ہم نے اسی چینل پہ شروع کیا ہے، تو روزانہ کی ایک حدیث بھی آپ کو سننے کو ملے گی اسی چینل پہ، وہ ویڈیو کے لاسٹ میں ہوگی، ٹھیک ہے نا۔ باقی علامہ علی ناصر الحسینی مباہلہ کا ذکر فرما رہے تھے، اور شہادت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہ کا ذکر بھی خطاب فرما رہے تھے۔ امید کرتا ہوں ویڈیو آپ کو پسند آئی ہوگی، دوستوں کے ساتھ لازمی شیئر کرنا۔ اب آپ کے سامنے خطاب فرمائیں گے ملک پاکستان کے نامور ذاکر ظہیر عباس صاحب۔ جتھے جتھے امام حسین بادشاہ دا عزادار ہے نا، اس نو زندگی چ کربلا دی زیارت ضرور نصیب فرمائے۔ اس تو بڑی میرے کول دعا کوئی نہیں ہے۔ میں عرض کی تھی کہ مریم کا فاطمہ سے بھلا کیا مقابلہ۔ سیدزادہ 2 بطولہ نے، ایک بی بی مریم بطول ہے، ایک جناب سیدہ بطول ہے۔ بی بی مریم وہ بطول ہے جنہ دے کھانے عرش تو آندے نے، جناب سیدہ او بطول ہے جنہ دے کھانے عرش تے جاندے نے۔ زندہ و سلامت رو، بہت مہربانی حوصلہ افزائی دا۔ قرآن پاک دے روح نا جعفری صاحب، بطول اس ہستی نو کیا جاندہ ہے جس نو پوری زندگی چ وضو دی ضرورت نہ پاوے۔ رب کعبہ دی قسم اپنے قادر نالو وڈا جملہ تانو ہدیہ کر رہے ہیں کہ بی بی مریم او بطول ہے جڑی بغیر شوہر دے بطول ہے، جناب سیدہ او بطول ہے جڑی شوہر رکھ دے ہویا بھی بطول ہے۔ زندہ و سلامت رو، قبلہ مریم کا فاطمہ سے بھلا کیا مقابلہ، مریم کا فاطمہ سے بھلا کیا مقابلہ۔ ارے مریم تو عابدہ ہے، عبادت ہے فاطمہ۔ حیدری صلوات پڑھو محمد والے۔ بھائی جان ایک کوئی قصیدہ، بس انشاءاللہ زندگی باقی تو پھر ملاقات باقی۔ بھائی فدا صاحب، ڈھیر سارا مجمع اصحاب مصطفیٰ دا، اور بھی لوگ، دنیا آ رہی ہے، دعا کرا رہی ہے۔ نصف نور نے نصف نور نو بلایا، سیدزادہ رسالت نے امامت نو بلایا، بھرا نے بھرا نو بلایا، جنہاں نو اجے بھی نہیں نہ سمجھ آئی، نبیاں دے سلطان نے نبیاں دے قرآن نو بلایا۔ پیشانی چمی، سینے لایا، سرکار فرمایا یا علی، لوگ نا میرے تے ایک بہت سوال کر دینے۔ یا رسول اللہ کیڑا؟ سرکار فرمایا لوگ میں نے پوچھ دینے، اللہ تو اڈی کالی کملی دا بڑا حیا کردہ ہے۔ یا رسول اللہ، اللہ قرآن پاک اس دیا قسمہ کھاندہ ہے۔ یا رسول اللہ تسی تے ارشاد فرماؤ، اس دا مقام کیے، اس دا مرتبہ کیے، نبیاں دے سلطان جیڑا کالی کملی دا تعارف فرمایا، اور میرا دل لے میں جناب نو قصیدے دی شکل چو سناوا، تسی مل کے ایک سون جی صلوات سناؤ۔ سرکار فرمایا میری کملی ردائے فاطمہ ہے،
मेहरबानी, बहुत शुक्रिया। मेरी कमली रिदाए फातिमा है, मेरा कलमा अताए फातिमा है। लफ्ज़ मोहम्मद किड्डा सोहना ना, किड्डा मिठा ना। भाईजान तुहाडी दुआ ना अशरा कराची साहब ने बाबा जान दी जुत्तियां दा सदका मैं पिछले साल 8 मुहर्रम किबला मज़हब हक्का दा बहुत बड़ा नाम किबला अलामा तालब जौहरी साहब उन्हां दे रोज़े अनवर ते ड्यूटी करके आया न्यू रिजविया कराची। मेरे जुमले नहीं शान रिसालत दे बाबा उन शाह जी उन्हें फरमाया कि जैसा कुरान वैसी अंजील नहीं, जैसा कुरान वैसी तौरात नहीं, जैसा कुरान वैसी ज़बूर नहीं। जब अल्लाह की भेजी हुई किताबें कुरान के जैसी नहीं है तो जिस हस्ती पे नाज़ल हुआ वो तुम जैसा कैसे हो गया। लफ्ज़ मोहम्मद जिसकी सबसे ज़्यादा तारीफ़ की जाए, जिसकी सबसे ज़्यादा हम्द की जाए तो वजह तख्लीक़ कायनात जो इरशाद फरमाते हैं, सरकार फरमाया मेरी तारीफ़ है सबसे ज़्यादा, मेरी तारीफ़ है सबसे ज़्यादा। हकीकत में सनाए फा सोनी सलवात। मेरी कमली रिदाए फातिमा, मेरा कलमा अताए फातिमा है। भाईजान ए जिहड़ा शेर है ना ये टिकटॉक ते माशाल्लाह 2 दिनों 40,000 व्यू पे है इसमें, और मेरे जिंदगी नालों कीमती शेर भी है जिहड़ा मैं जनाब नूं हदिया कर रहा। एक दिन जनाब सुलेमान फारसी मौला कायनात दे कदमां ते हथ ला के अर्ज करते हैं कि मौला तुसा जंग ते जांदे हो, ये मौला ज़रा तुसी कदी नहीं पहनी, मौला ढाल तुसा कदी नहीं पकड़ी, मौला जख्म तानू आंदा कोई नहीं, मौला तुसा जंग जित के घर आ जाते हो, मौला इसकी वजह की है। अमीर कायनात जेड़ी गल इरशाद फरमाई मैं जनाब नू हदिया करना चाहना। अमीर कायनात फरमाते ने मैं हाय मैदान का फाते बना हूं, मैं हर मैदान का फाते बना हूं, मेरे पीछे दुआए फा सोना लाल कलंदर। बहुत मेहरबानी, बहुत शुक्रिया, बहुत मेहरबानी, बहुत शुक्रिया। मालिक मेरे भाइयों दे रिज़्क माल जान इज़्ज़त बख्ता च मालिक अज़ाफ़े अता फरमा। मेरी कमली रिदाए फातिमा है, मेरा कलमा अताए फातिमा है, मेरी तारीफ है सबसे ज़्यादा, हकीकत में सनाए फातिमा है। मैं हर मैदान का हूँ फाते, मेरे पीछे दुआए फातिमा। भाईजान इजाज़त है, भाई अजीम साहब इजाज़त है। मौला पैंतर पाक पूरी बाग बहार दी मालिक खैर फरमाए, मालिक तुहाडे रिज़्क माल जान इज़्ज़त बख्तां च मालिक अज़ाफ़े अता फरमाए। जी मैं वो कसीदा तिलावत कर रहा जिहड़ा तुहाडी दुआ नाल मैं रिलीज़ कीता है मेरे चैनल ते, मैं जनाब नूं हदिया करना चाहना। अलहमदुलिल्लाह मातमी ले आए ने तशरीफ, मौला दी कसमें मातमियां दे जोड़े बरदार हाँ, और ये मातमियां दी फजीलत दा जुमला। जी जी बिस्मिल्लाह।
ਮੈਂ ਹਜ਼ੂਰ ਆ ਦੋ ਸ਼ੇਰ ਮੈਂ ਕਿਹਾ ਛੱਡ ਦਿਓ ਗੱਲਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕਹਿਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੈਂ ਜਨਾਬ ਨੂੰ ਦੱਸਣਾ ਚਾਹਨਾ ਬਾਰਗਾਹ ਰਿਸਾਲਤ 'ਚ ਮਾਤਮੀ ਦਾ ਮੁਕਾਮ ਕੀ ਹੈ ਭਾਈਜਾਨ ਹਸ਼ਰ ਦਾ ਮੈਦਾਨ ਹੋਏਗਾ ਬਿਲਾ ਤਸ਼ਬੀਹ ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਦੀ ਕੁਰਸੀ ਲੱਗੀ ਹੋਏਗੀ ਭਾਈਜਾਨ ਦੋ ਕਤਾਰਾਂ ਹੋਣਗੀਆਂ ਇੱਕ ਕਤਾਰ ਖੱਬੇ ਪਾਸੇ ਇੱਕ ਕਤਾਰ ਸੱਜੇ ਪਾਸੇ ਭਾਈਜਾਨ ਉਹ ਜਿਹੜੀ ਕਤਾਰ ਖੱਬੇ ਪਾਸੇ ਹੋਏਗੀ ਨਾ ਉਹਨਾਂ ਦੇ ਖੱਬੇ ਹੱਥ 'ਚ ਅਮਾਲਨਾਮਾ ਹੋਏਗਾ ਸਾਡੀ ਕਤਾਰ ਸੱਜੇ ਪਾਸੇ ਖੜੀ ਹੋਏਗੀ ਸਾਡੇ ਸਾਰਿਆਂ ਦੇ ਕੱਪੜਿਆਂ ਦਾ ਰੰਗ ਕਾਲਾ ਹੋਏਗਾ ਅਸੀਂ ਨਾ ਬਾਰਗਾਹ ਰਿਸਾਲਤ ਮਾਪ 'ਚ ਭਾਈ ਅਜ਼ੀਮ ਸਾਹਿਬ ਬੜਾ ਖੂਬਸੂਰਤ ਕਸੀਦਾ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਾ ਰਿਹਾ ਅਸੀਂ ਬਾਰਗਾਹ ਰਿਸਾਲਤ ਮਾਪ 'ਚ ਅਰਜ਼ ਕਰਾਂਗੇ ਕਿ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਸਾਡਾ ਨਾਮਾ ਅਮਾਲ ਕੀ ਹੈ ਸਾਡਾ ਨਾਮਾ ਅਮਾਲ ਕੀ ਹੈ ਮਾਤਮੀਆਂ ਦੀ ਫਜ਼ੀਲਤ ਜੁਮਾ ਸਰਕਾਰ ਫਰਮਾਨਗੇ तुम्हारा नाम अमाल ये है तुम्हारा नाम अमाल ये है जज़ा इसकी रज़ाए फा हैदरी आखिरी शेर जी मेरी कमली रिदाए फातिमा है आखिरी शेर जी मेरा कलमा अताए फातिमा है मेरी तारीफ है सबसे ज़्यादा हकीकत में सनाए फातिमा है और मेहरबानी करके तमहीदन पूरा कसीदा मैं यूट्यूब पे भी दिता होया है तो तुसां इहनूं सर्च करना बाबा जी काफ़ी सारा मजमून है लेकिन क्लोज कर दिता इक्को ही शेर उस तो बाद इक्को ही शेर मुसाहिब दा मैं जनाब नूं अर्ज़ करना चाहना कि दुनिया ते जन्नतुल फिरदौस दा नाम जन्नत है ना ते अरश ते जन्नत दा नाम की है वो मैं दसना चाहना असी अलहमदुलिल्लाह कौसर दे जाम पी के एक नूरी रस्ते की तरफ चल पड़ांगे भाईजान अगे एक बहुत बड़ा इसमें आजम लिखा होएगा कसरे ज़हरा कसरे ज़हरा दे उत्ते ना दुआए ज़हरा दा परचम लहरा रहा होएगा असी सारे अदब दे नाल खड़े हो जाएंगे अर्ज करांगे कि किसी दी जरूरत तो नहीं है ना अंदर जान दी तो अंदरों एक आवाज आएगी आवाज की आएगी अदा खाना मेरे शबीर का है अदा खाना मेरे शबीर का है चले आओ सदाए फा सलवात पढ़ो मोहम्मद वाले मोहम्मद बस दो बीबियां दी विच जग दुनिया मैं अर्ज की दो बीबियां दी विच जग दुनिया दे मेरे भाइयों का बड़ा खूबसूरत पुरखलूस एहतमाम है मालक ये सरदारियां ये आज़ादारियां तुहाडियां नस्लों च मालक जारी वो सारी रखे मैं अर्ज की दो बीबियां दी विच जग दुनिया दो बीबियां दी विच जग दुनिया दे ताजीम निराली थैये प्यूठ के इस्तके बाल की ताए कुल दुनिया को सही ओ एक बीबी हाथ पासे तेरा
इंज दुनिया तो टुर गई है दूजी कई घंटे दरबार दे विच हैरान खलोती। हदीस का सफ़र। हदीस नंबर 8 सही बुखारी। वीडियो एडिटिंग एंड वॉइस आरिफ हुसैन। Every day on Just Talhara Majalis. Please subscribe our channel Just Talhara Majalis. हमसे उबैदुल्लाह बिन मूसा ने यह हदीस बयान की। उन्होंने कहा कि हमें इसकी बाबत हंज़ला बिन अबी सुफियान ने खबर दी। उन्होंने अकरमा बिन खालिद से रवायत की। उन्होंने अब्दुल्ला बिन उमर से रवायत की कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, इस्लाम की बुनियाद 5 चीज़ों पर कायम की गई है। अव्वल गवाही देना कि अल्लाह के सिवा कोई माबूद नहीं और बेशक मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह के सच्चे रसूल हैं, और नमाज कायम करना और ज़कात अदा करना और हज करना और रमज़ान के रोज़े रखना। ये है आज की हदीस मुबारक। आप देख रहे हैं हमारा यूट्यूब चैनल जस्ट तलहारा मजालिस। आपको रोज़ाना इसी चैनल पे एक हदीस मुबारक पढ़ के सुनाई जाएगी, ताकि आप लोगों हदीस का अमल भी साथ साथ देखते रहें। इसलिए आपको यहाँ सही बुखारी की आज हदीस नंबर 8 हमने बयान की है। हमारे यूट्यूब चैनल जस्ट तलहारा मजालिस को सब्सक्राइब करें, घंटी लाजमी दबाएं, दोस्तों के साथ शेयर कर दें। नई वीडियो देखने के लिए घंटी लाजमी दबाना। शुक्रिया। अल्लामा अली नासिर अल हुसैनी तलहारा का ख़ताब शहादत बीबी फ़ातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा ज़रूर समात फरमाएँ। 2 मुहर्रम उल हराम 2026। ज़ाकिर ज़हीर अब्बास साहब भी ईमान अफरोज़ खिताब फरमा रहे हैं। चैनल जस्ट तलहारा मजालिस को अभी सब्सक्राइब करें। शुक्रिया। अल्लामा अली नासिर अल हुसैनी की रोज़ाना नई मजालिस देखते रहें। शहादत बीबी फ़ातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा के मौज़ू पर ख़ुसूसी मजलिस जारी है। अल्लामा अली नासिर अल हुसैनी तलहारा का रूह पुरवूर बयान नशर किया जा रहा है। ज़ाकिर ज़हीर अब्बास साहब का दर्द भरा ख़ताब भी प्रोग्राम में शामिल है। चैनल को सब्सक्राइब करना ना भूलें। जस्ट तलहारा मजालिस। रोज़ाना नई मजालिस सिर्फ जस्ट तलहारा मजालिस पर मुलाहिज़ा फरमाएँ। अल्लामा अली नासिर अल हुसैनी तलहारा की ख़ुसूसी बयानात से मुस्तफ़ीद हों। ज़ाकिर ज़हीर अब्बास साहब का ख़ताब भी बराह रास्त पेश किया जा रहा है। शहादत बीबी फ़ातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा की याद में ख़ुसूसी मजलिस। अहले बैत की मोहब्बत आम करने में हमारा साथ दें। चैनल को लाइक सब्सक्राइब शेयर ज़रूर करें। चैनल का नाम है जस्ट तलहारा मजालिस। अल्लामा अली नासिर अल हुसैनी तलहारा की नई मजालिस हर रोज़ देखें। ज़ाकिर ज़हीर साहब के ख़ताब से भी ज़रूर इस्तिफ़ादा करें। आप देख रहे हैं जस्ट तलहारा मजालिस की ख़ुसूसी नशरियात। अहले बैत की मजालिस को ज़्यादा से ज़्यादा लोगों तक पहुँचाएँ। चैनल जस्ट तलहारा मजालिस को सब्सक्राइब करें। शुक्रिया। अल्लामा अली नासिर अल हुसैनी तलहारा की रोज़ाना नई मजालिस सिर्फ जस्ट